كما صليت
تقریباً 25 سال ہو گئے تو کتابت کرتے ہوئے انشاءاللہ آج اشکال و ثواب کی تیاری واسطے آج اس وقت قریب سارے ساتھیاں کے دعانا عبید رچنا جتنا ہو سکے جو میرے مرضی کا کیا کرنی ہے جیڑا بول میں حضور کا بولنا ہے اس بول رکھنا کچھ حضرات میری طبیعت سے واقفی ہیں کچھ حضرات ایسے ہیں جنہوں کی زیارت پہلی دفعہ ہو رہی ہے بس تھوڑی سی توجہ کریا ہے دو ہی گلیں جامنا ہر کسی بہت گلاں میرے سے نے جامنا ہر کسی اسی بھی جامنا کسی آگیا آئی نہ بادشاہ رہے نہ وزیر رہے مار دوسرے اسلام سے سبحان اللہ نہ بادشاہ رہے نہ وزیر رہے نہ حسین رہے نہ جمیل رہے نہ انبیاء رہے نہ خود حضرت علی رہے سبحان اللہ یا بھی ٹھیک ہے پنجابی بھی سمجھے جائیں اردو بھی سمجھے جائیں جیڑا بڑا دل آکھے وہ بادشاہ رہے نہ وزیر رہے نہ انبیاء رہے نہ خود حضرت علی رہے ادا اپنی موت سے کوئی بشر نہیں سمان کو برس کا الکی خبر نہیں بہت غور کرے جاگ لے جو جاگنا جاگ لے جو جاگنا ہے میں بڑا سمجھ لیا مختلف طبیعت مختلف ذہنوں کے لوگ موجود ہیں میں انشاءاللہ دل جوڑنے کی کوشش کرے سا ایسا جملہ استعمال نہ کرے سا جس کا میرا دل جوڑ جائے اس واسطے تو ہمیں چھوڑا کیا دل جوڑو گل چنگی لگے تو آگ چھوڑو سبحان اللہ جاگ لے جو جاگنا ہے افلاک کے سائے تلے پھرتا حشر ایک مائی قبر گستان دے وچ آئی ودیا دیے میرا اتھے سکندر بادشاہ آواز آئی
مائی کو کیڑے سکندر کو پوچھنی ہے تے تکے سکندر پڑے ہوئے آئے ہیں تے نام و نشان ختم ہو گئے مینوں اگلی دیوار ایک بندے نے گل کی مینوں بڑی پسند آئی ہے اللہ جے کو توفیق دے ایک ڈرائیور ہے غالباً لاہور کو گڈی چلائتا ہے اور اسلام آباد موٹر وے تے بریک مریندا ہے روزانہ ہے قرآن پاک مکمل کریندا ہے پوچھن والے نے پوچھا اور تو تاں ایسے شعبے دے وچ جتھے بندے مختلف دیناں دے ہوندے ہیں وہ تا جس ویلے تک فلم نہ لگے گانا نہ لگے سفر بھی چنگا نہیں ہوتا لیکن تو کیویں قرآن پڑھتا ہے کیڑی گھڑی پڑھتا ہے دن کو تو گڈی چلاتا ہے رات کو تو آرام کرتا ہے تو کس ویلے قرآن پڑھتا ہے وہ تو کے پیادا ہے میرے ماں پیو میری تربیت کی ہوئی ہے میں جس ویلے لاہور اسٹیشن تو لاری اڈے تو اپنی گڈی سٹارٹ کرتا ہاں میں الحمد شروع کر کے الف لام میم پڑھنا شروع کرتا ہاں موٹر وے تے گڈی چلتی بنتی ہے لوگ اپنے اپنے کاماں وچ مصروف ہوندے ہیں میں جس نے اسلام آباد اپنے لاری اڈے تے بریک مرتا 15 سپارے پورے ہو گئے سبحان اللہ واپسی تے جس ویلے گڈی میں لے کے آندا ہاں اگلے 15 سپارے شروع کرتا ہاں اس رنگ اس ڈھنگ اس انداز نال اس رفتار نال اس خیال نال اس تصور نال میں گڈی چلائندا ہاں مینوں کسے نال کام بھی کوئی نہیں ہوندا مینوں کسے نال غرض بھی کوئی نہیں ہوندی مینوں کسے نال مطلب بھی کوئی نہیں ہوندا بس ہر کوئی اپنے خیالات دیاں تاراں تے کنیکشن ملا کے بیٹھے ہوندے میرا کنیکشن اللہ نال جڑدا ہے 15واں سپارہ شروع کردا ہاں جس نے اڈے تے بریک مرندی ہے بریک لگدی ہے تے برداشت مکمل ہو جاتی ہے سبحان اللہ میں تو پہلے دسیا کہ اج تقریر وقت ہوگا دو ہی گل ہے ایک گل جیڑا بندہ فوت ہو گیا ہے کوئی چنگا عمل زبان نال ہاتھ نال کریے تو انہوں ثواب پڑے دعا کام یہ ہے کہ اللہ واسطے اسی اپنی تیاری کریں یہ دو ہی گلاں ہیں بس میں انہاں دو گلاں وچ رہنا ہے اسے نو آکھنا اور وقت بھی ایسا ہے کہ بندہ اصلاحی گفتگو کرے اسے دل اداری اگلی گل بڑی عجیب ہے کرتا ایک اللہ دا بندہ کل مغرب دی نماز پڑھ کے میرے کول آیا مینوں پیا تے قاری صاحب بڑھاپا آ گیا ہے میں ہن تیار تے نہیں بیٹھ سکدا میرے پیر دی دنیا دے وچ تکلیف ہوندی ہے اگر میں تھوڑا جہا اپنے پیر کھول کے بیٹھ جاواں بابا تا انجے ہار جویں تیار تے بہندا ہے لیکن انگلیاں نہ موڑ سکاں کیا اللہ میرے تے راضی ہو اسی کے کوئی نہ کیا نماز قبول ہو سی کے کوئی نہ میں اس دے قرآن دی آیت پڑھی ہے پڑھ کے جو تسلی دیتی ہے وہ دا دل ٹھر گیا ہے وہ کہہ دیا میں جو کیا گیا ہے میں کہ اللہ پاک آپ پیا فرمائتا ہے لا سبحان اللہ اساں دین دے وچ تنگی کوئی نہیں رکھی اساں دین دے وچ جبر کوئی نہیں رکھیا اساں دین دے وچ زور کوئی نہیں رکھیا اساں دین دے وچ آسانیاں رکھیاں ہیں اساں دین دے وچ سختی کوئی نہیں رکھی
کیا اگر تیرے کو آسانی ہوتی ہے جیڑی آسانی نال پڑھ سکے تیرے دل دی نیت میرا اللہ پاک آپ جانتا ہے تیری نماز قبول ہے مینوں ادا کاری صاحب تھوڑی جی گل کھول کے جا دس میں کیا گل سن مینوں تے انج معلوم ہوندا ہے تیرے نالوں تے میرے نالوں بڑے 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 پڑھے لکھے دنیا وچ موجود ہیں بڑے عالم موجود ہیں بڑے قاری موجود ہیں بڑے دین دے حکمدار موجود ہیں لیکن نماز تو محروم ہیں جیڑا تو نماز پڑھن واسطے آ گیا ہے دل دے وچ سجدہ ہو سے کہ پتہ نہیں نماز قبول ہوئی ہے کہ نہیں ہوئی مینوں تے انج معلوم ہوتا ہے اللہ دی رحمت جوش جا کے پئی آتی ہے او کملیا اگر تیری نماز میں قبول نہ کرنی ہوندی تینوں میں مسجد وچ آون دی توفیق ہی نہ دیواں تینوں میں مسجد وچ آون دی توفیق ہی نہ دیواں یہ جڑی تو نماز پڑھی ہے ایک گل میرے کو ہاں ٹھکا پیا سبحان اللہ گل چنگی لگتی پئی ہے دل کو اللہ قرآن کی آیت پڑھا توجہ کریا ہے میں تو ہر جگہ تے یہ گل کرے تو روٹی کھاؤ تو بھوک دور ہوتی پانی پیو تو پیاس دور ہوتی دوائی لو ہوندا تو اللہ دا حکم ہے دوائی لو تو بیماری دور ہوتی نیند کرو تو تھکاوٹ دور ہوتی ہے بلب جلاؤ تو اندھیرا دور ہوتا ہے قرآن پڑھو تو جہالت دور ہوتی ہے سبحان اللہ قرآن پڑھو تو جہالت ایک گل ہور بھی سنتا جا حضرت پیر مبارک شاہ بغدادی رحمت اللہ علیہ جڑے سچے اللہ دے ولی ہیں اساں تا انہاں دی جُتیاں وچ جو مروا کے تیار ہیں حضرت پیر مبارک شاہ بغدادی رحمت اللہ علیہ انہاں دی عادت تھا اپنے مریداں وال جاویں ہا نا نماز دا ٹائم ہوے ہا تے محلے دی مسجد وچ نماز واسطے آندے ہن تاکہ میرے مرید مینوں دیکھ کے میرے نال آویں اور دوسری بات یہ ہاں حضرت اور اس مسجد کامل ہاں اس مسجد کا جڑا امام ہوتا بھائی اندے پچھو نماز پڑھتے ہیں تاکہ میں تو بھاگ جانا ہے جدن تک کہ امام راسی میرے چاہنا لے دے نال محبت کریں تے راسے ہیں کیونکہ ساڈے پیر اڑاں دے پچھو نماز پڑھتی اللہ دی شان حضرت اور ایک مسجد وچ نماز واسطے گئے اللہ دی قدرت ہے اس مسجد دا جڑا امام آئی ذات دا میراث حضرت ذات سید سادات گھرانے دے نماز دا ٹائم ہویا لوگاں کیا حضرت جی تساں نماز پڑھاؤ پیر اڑا کیا کوئی نہ نماز پڑھاون دا اسے دا حق ہے جے دل میں خالق نے امامت علی تے ڈیوٹی لائی سبحان اللہ ذات دا میراثی ہے حافظ قرآن مصلی تے آیا ہے حضرت اوری پیا ترپا مولا تیری کیڑی اونچی شان ہے تیرے قرآن دی کیڑی شان ہے ذات دا میراثی ہے مصلی رسول تے آیا کھلا ہے بچو سید حق پیا بنیندا ہے سبحان اللہ مارکا گل لے کرے دا پیاں درد مندانا آج تو آپ ایک راز دیتا پیا پلے باندھ لو جے دے دل دے وچ قرآن حدیث ہوئے مصلی رسول دا وارث ہوئے ہمیں جس ذات کا تعلق ہوئے ہمیں ان کا جیو جیا فیل ہوئے دل دے وچ ایو ہوب رکھو کہ میرے سونے نبی دے مصلی دا وارث
سبحان اللہ گھر دے وچ ناچاتیاں ختم گھر دے وچ برکت ہو گئی میں اگلے دن ایک واقعہ سنیا میں ہل گیا ایک پنڈ دا لمبردار مدرسے دے طلباء واسطے دانے گلیندا پورے سال دے دانے اسٹیمیٹ لا کے بعد چاپلوس بھی ہوندے ہیں انہاں شکایت لا چھوڑی حضرت جی عمر صاحب چودھری صاحب جیڑا تم اللہ دے رسول دے مہماناں واسطے دانے گلیندا ہے انہاں وچوں کچھ گولیاں امام مسجد شیخ الحدیث اپنے گھر رکھ لیندا ہے وہ اپنے گھر استعمال کریندا ہے گل توجہ نال سنن دی ہے توجہ کریا ہے جس لے عثمان صاحب نے گل سنی ہے اس آخیا اچھا ہر سال 50 بوریاں اللہ دے نبی دے وارثاں واسطے دیندیاں اگاں واسطے کچھ بوریاں ودا چھوڑو تقریباً 20 بوریاں الگ کر چھوڑو 50 بوریاں تا طلباء واسطے 20 بوریاں اس شیخ الحدیث واسطے اور امام صاحب واسطے الگ بھیجو چاپلوساں کیا مار صاحب خیر تہے نا وہ آتا ہے کملے تھانوں کیڑا پتا میں اے نہیں ویکھنا امام دے گھر جاندیاں پئیاں بلکہ میں تا اے ویکھنا ہے ایندے سینے وچ اللہ دا قرآن ہے سونے نبی دا فرمان ہے ایہو جے بندیاں دے منہ دا لقمہ میرے گندم بن جاوے تا میرے واسطے ہور کیڑی گلی سبحان اللہ میرے کوئی تھوڑ سجنا جیو جے لوگ جس ویلے محبت کرتے ہیں عجیب گل میرے ذہن جا گئی ہے سننا جا پتہ نہیں تواڈے کو کیڑا بندہ ہے جیڑا میرے واسطے دعا پیا کریندا ہے بڑا شرع صدر پیا ہوندا ہے بڑیاں بڑیاں گلاں ذہن چاندیاں پئیاں کتاباں دے وچ واقعہ لکھیا ہویا ہے حضرت امام اعظم ابو حنیفہ سارے آکھو رحمت اللہ علیہ وقت ولی اللہ نہر تے بیٹھے وضو کریندے ہن اللہ دی شان ہے انہاں تو پہلے ایک بندہ وضو کریندا بیٹھائی انہاں دا اس بندے دا بچیا پانی اگاں جاندا پیائی پانی استعمال ہو کے جاندا پیائی حضرت دی اگاں راہ دے وچ بیٹھ گئے اس بندے نے ویکھیا یار میں تے دیو جیاں دنیا دار ہاں اے تا اللہ دے دین دا وارث ہے اے میرے اللہ دا قرآن ہے سونے نبی دا فرمان ہے کیوں نہ ہوئے ایندا بچایا پانی میں استعمال کراں میرا گزریا پانی استعمال نہ کرے ایو دل دے وچ ہو پائی سو ایو دل دے وچ تڑپ آئی سو ایو دل دے وچ خیال آیا سو وہ بندہ اٹھی کے اگلے پاسے لگا گیا ہے وقت آئی گزر گیا وضو کر کے نماز پڑھی گئی اتفاق ایسا ہوا موت دا ویلا آ گیا بندہ موت ہو گیا قبر وچ لگا گیا کسے سجن بیلی نو خواب وچ ملیا ہے پوچھن والے نے پوچھا ہے سنا تیرے نال کے بڑی ہے اس آخیا جس ویلے میں اللہ دے حضور پیش ہویا مینوں حکم ہویا ہے تو میرے عالم دین دا احترام کیتا ہے اسے برکت نال اسا تیرا بیڑا پار کر دتا سبحان اللہ نیک باتوں کو سن کر اس پر عمل کرنا تمہارا کام ہے یہ نہ دیکھو کہنے والا کون ہے کیا نام ہے سبحان اللہ رہے ڈھونڈتے ساری زندگی اوروں کے عیب و ہنر رہے ڈھونڈتے ساری زندگی اوروں کے عیب و
لوگاں دے عیب تلاش کرندے بدیا ہے لوگاں دے بارے گلاں کرندے بدیا ہے کاش کہ کبھی اسی اپنے اندر اپنے من دے وچ ویکھیا خیال کریا اللہ دی شان ہے ایک اللہ دا ولی آئی اللہ دا بزرگ آئی کسے نے آکھیا حضرت جی فلانا بندہ تواڈے دل بارے بڑیاں بدگمانیاں کریندا ہے تواڈے خلاف گلاں کریندا ہے حضرت نوں پتہ لگا حضرت توتا بچھائی دا دے کے اودے گھر چھوڑیا نال کوئی ساتھی بیٹھا ہے حضرت جی عجیب گل ہے اس کو زخم دتا ہے اس تواڈی دلداری کیتی ہے تساں اودے گھر تو بیٹھے رہندے ہو انہاں کیا مار کا تانوں کیڑا پتہ او میرے تے بڑی بھلائی پیا کریندا ہے پوچھن والے نے پوچھا حضرت جی کیویں فرمایا سونے نبی دا فرمان ہے صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا بندہ کسے دی برائی کریندا ہے کسے دی غیبت کریندا ہے جیڑیاں نیکیاں او نہیں ودائے او نیکیاں پتی تے اودے ول آ جاندیاں ہیں اودیاں نیکیاں پتی کے اودے ول آ وہ بندہ خالی ہو گیا وہ سمجھتا ہے جی میں ایک پیو پوتر آئی نا تو پیو پنجو مچھیاں کٹ کے ٹوکرے میں سٹے گا پتر مچھیاں کٹ کے دریا دے نہ پیو کو پتا نہ پتر کو پتا لیکن شام ہو گئی پیو سمجھیو سی 4 ماہ ٹوکرے بھری گئے پیر آیا تا ایک مچھی کوئی پیو آکھیا پترا ہے کہ کہتا ہے آکھے ابا کو مچھیاں پیر کڑے دایا بیچ سکے اسی طرح اسا سمجھنے ہیں نیکیاں دے ٹوکرے ساڈے بھری گئے لیکن کرندے غیبت ہیں کٹو پچھوں لیکن وہ مچھیاں جویں دریا میں لگی گئی ہیں انجا نیکیاں اگلے دن لگیاں ہوئیں ساڈے ٹوکرے قرآن یہ 2 آیتاں پڑھا چاہا سبحان اللہ اللہ پاک قرآن پاک دے وچ آپ ارشاد فرمائندا ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا سبحان اللہ میں تو قرآن بڑا سوال ہے چمٹی والا چمٹا بگاوے لوگ گمبر پہنتے ایمان والے تواڈے سامنے قرآن تے پڑھدا آپ بولے سبحان اللہ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا سبحان اللہ اللہ دے قرآن سچائی ہے کہ نا ذرا برابر شک کوئی نہیں کوئی کجی کوئی نہیں ہے نا تیرے سامنے مانا کرا تیرے میرے گل دے وچ عیب تے کمی تے کجی ہو سکدی ہے اللہ دے کلام وچ کوئی شک کوئی نہیں اللہ دے قرآن وچ کوئی عیب کوئی نہیں کوئی کجی کوئی نہیں جس اللہ پاک نے اپنے قرآن دے وچ پہلی سرخی بٹی ساری دے کے آکھیا ہے ذالکل کتاب لا ریب فیہ سبحان اللہ اور تسا منو تے بھاوے نہ منو تواڈا دل مننے تے بھاوے نہ مننے اے او کلام ہے جیندے وچ ذرہ برابر بھی شک کوئی نہیں ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنسَى سبحان اللہ یا جنہاں دا ہاں ٹھنڈا پہ ہوگا سبحان اللہ مانا سناؤ ماشاء وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي اللہ پاک آپ بات نہیں دے کے پیار دائے
पंजाबी ज़बान है ना, अल्लाह पाक आप ने दे के पिया फरमाइंदा के बयाते अल्लाह पाक का फरमाइंदे वमन आरदा ज़िक्री फ़इन्ना लहू मईशतन ज़नका। फरमाया जेड़ा मेरी याद को गाफिल हो वैसे, मेरे जिक्र को गाफिल हो वैसे, मेरी मोहब्बत को गाफिल हो वैसे, मेरे वल तवज्जो करन तो गाफिल हो वैसे, मेरे नाल मुलाकात करन तो गाफिल हो वैसे, मेरे कुरान पढ़न तो गाफिल हो वैसे, मेरे जिक्र तो गाफिल हो वैसे, मैं उनको सदा देसा, एक दुनिया में सदा देसा, एक आखिरत में सदा देसा। या अल्लाह केड़ी केड़ी सदा देसे आ मैं तेनू अपने कोल गल नहीं पिया करेंदा, अल्लाह दे कलाम नाल गल पिया करेना। अपने अंदर तज्जिया लाओ, अपने अंदर सोचो तो सही ना, मुबादला करो, गौर करो, बिना यो सदावां सानू तां नहीं पईयां मिलदियां। आ मैं तेनू अल्लाह दा कुरान पिया सुनैना, अल्लाह पाक आप पिया फरमांदा है वमन आरदा ज़िक्री फ़इन्ना लहू मईशतन ज़नका। जेड़ा साडी याद को गाफिल हो वैसे, साडी मुलाकात को दूर हो वैसे, मैं अल्लाह पाक ओदे वास्ते दुनिया दी मईशत तंग कर छुड़े सा। अल्लाह पाक आप पिया फरमांदा ये तो दुनिया दी सजा है। या अल्लाह किवें तंग करे से, अल्लाह पिया फरमांदा इंज तंग करे सा ओंदी आमदन ता ढेर हो सी लेकिन बरकत कोई ना हो सी, ओंदे घर दे विच एसी लगा हो सी लेकिन सुख चैन दी नींद कोई ना हो सी, ओंदी औलाद ता हो सी लेकिन औलाद खिदमत गुजार कोई ना हो सी, ओंदे नौकर चाकर ता हो सन लेकिन वफादार कोई ना हो सन, ओंदी बीवी ता बड़ी खूबसूरत हो सी, लैन लाड हो सी, तालीम याफ्ता हो सी लेकिन ओंदी इज्जत कोई ना करे सी, वो अपने सामने दी इज्जत कोई ना करे सी। तवज्जो कर, बड़ी अजीब गल पे करे ना, अल्लाह करे तैनू ते मैनू समझ आ जावे, इस गल नू हजे इथां ही रख, तैनू एक मिसाल दे के पियादा वेखना। एक इलाके दा बड़ा डीसी है, ओदे थल्ले जेड़ा अमला है, तवज्जो कर, बड़ी अजीब गल पे करे ना, ओदे थल्ले जेड़ा अमला है एक थानेदार है, होर थल्ले हवालदार है, होर थल्ले सिपाही है। तवज्जो कर, थानेदार डीसी नू भी शिकायत करदा है, साहब जी मेरा अमला मेरे आखे नहीं लगदा, इन्हां नू इथों दफा कर दियो, किसे होर इलाके भेज दियो। तवज्जो कर, तवज्जो, जुबान हाल नाल ओंदा अपना ज़मीर के पियादा है। अच्छा वड्डे अफसर नू अपने तलवे अमले दी शिकायत पिया करना है, कदी गौर कीता ही तू अपने अल्लाह दे कदम आखे लगा, कदी गौर कीता ही तू अपने अल्लाह दे कदम आखे लगा है। और तवज्जो कर, बड़ी अजीब गल मेरे अगू आ गई है, जेड़ा अल्लाह दे आखे लगदा है, पता नहीं मैं किथे पहुंचिया, जेड़ा अल्लाह दे आखे लगदा है, नबी दा हुक्मदार होवेंदा, नबी दा खिदमत गुजार होवेंदा है, अल्लाह पाक ओदे मत्थे दे तेवर दे विच एडी तासीर रख देंदा है, अगर तेवर च विखावे तां सूरज लुक जावे। सुभान अल्लाह। अगर तेवर च विखा सूरज लुक जावे, अगर रुका दरिया च लिखे पानी लेके आ जावे। सुभान अल्लाह। और बोंदा रोब दब दबा एडा हो जावे कि हिक्के घाट तो बकरी ते शेर रल के पानी पी ले। सुभान अल्लाह। बड़ी अजीब गल पई आती अगों, सौ के लेके कोई ना गल्ला थोड़ी जी मैं खिलार बैठा हूँ, मैं समेटूंगा, कोई साथी नाराज तो नहीं बैठा, तो अल्लाह दे कुरान दी बरसात पई होती है, बैठो आखो सुभान अल्लाह। मुख्तलिफ दिन दे लोग बैठे हो, किसी दी दिल आजारी तो नहीं हुई, सुबह होती है शाम होती है, यूं ही जिंदगी तमाम। बड़ी अजीब गल पिया करे ना, जदन अमीरुल मोमिनीन हजरत फारूक आज़म रज़ी अल्लाह तआला शहीद होए, अल्लाह दी शान है, उबैद दा हुंदे कोई ना, राबते हुंदे कोई ना, एक बंदा जंगल दे विच गुजरिया वैंदा है, सड़क दे उत्ते किसे जानवर दी
پیشاب لے تو ہی پئیے وہ بندہ پیاتا ہے ہو لوگو غیب دیاں طاقتاں تے میرے اللہ پاک کو لین لیکن مینوں لگدا ہے وقت امیر المومنین دنیا تو چلا گیا جدن ہوندا روب دا بہا کدی سڑک تے کسی جانور پیشاب ہی نہ آکے گل کرنا پیا جڑے اللہ دے آکھے لگدے اسی آنے پیر صاحب مولوی صاحب کوئی دعا چ کریا میری اولاد میرے آنکھیں نہیں پہ لگتی بڑی نافرمان اگر بندہ اپنی کھڑکی کھول کے جب بیٹھے اللہ بھی پیا دائے تو تا میریاں دیتی ہوئیاں نعمتاں انہاں نوں پیا دیندا ہے تے ہن بھی بڑا کاوڑیا بیٹھا کہ اولاد میرے آنکھیں نہیں لگدی غور کیتے تو کدن میرے آنکھیں لگا ہے تو میرے آنکھیں لگ جا اے تا اولاد تے دور دی گل ہے میں دشمن دے اتے بھی تیرا روب تاری کر چھڑے سا اولاد تے دور دی بات ہے جنگل دے جانور بھی تیرے تابعدار بن جاتے انج بن ویسے جویں نبی دے حبدار صحابہ دے تابعدار بن گئے سبحان اللہ ومن اعرض عن ذکری بس مانا سن لو بالکل مختصر تشریح کیا کرے امام دادا ہوندہ بھی ماشاءاللہ ذوق بڑھدا پیا کہ کوئی آکھو چا سبحان اللہ ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا جیڑا ساڈی ذات کو غافل ہو وئی سی اسا دنیا دی معیشت دے واسطے تنگ کر چھڑساں اج کلیاں بہ کے گھر جسلے سمجھ لگو ایتھے کپڑا چپویا تھوڑا جہا اپنی زندگی تے غور کریا برادری دے وچ ایک رواج چلے ہویا جیڑا آندا ہے فکریر مسیر کتے ہیں اگلے دی شکایت کر تو ایو دیا تو ایو دیا تو ایو یعنی اپنے حق منگدا ہے کبھی اس غور کیتا ہے کہ میں نو کدن حق دیتا ہے میں نو کدن حق دیتا میرا سونا اسی اللہ پاک نو شکایت کرنے ہیں اللہ پاک آتا ہے میرا حق تو کدن نہیں دیتا ہے صبح دا ٹائم ہوندا ہے حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں بس آخری گل حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں صبح دا ٹائم ہوندا ہے کھوتا آتا ہے اللہ تیرا شکر ہے تو میں نو کھوتا تا بنایا ہے پر کتا نہیں بنایا کتا بھی تا تیری مخلوق ہے وہ میرے نالوں میں بدتر ہے کتا دے اللہ تیرا شکر ہے تو میں نو کتا تا بنایا ہے پر خنزیر نہیں بنایا خنزیر بھی تا تیری مخلوق ہے خنزیر دے اللہ تیرا شکر ہے تو میں نو خنزیر تا بنایا ہے لیکن بے نمازی انسان نہیں بنایا میں تا دنیا دے وچ دھتکاریا جا رہا حقیراں نفرت دی نگاہ دے وچاں لیکن دوزخ تے نہ جاساں لیکن جیڑا بے نمازی مسلمان ہے او تا دوزخ دا پالن بن وئی سی ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا جیڑا ساڈی ذات کو غافل ہو ویندا ہے دنیا دی معیشت دے واسطے تنگ کر چھڑنے ہیں اگر سنیا توجہ کریا ہے فإن له معیشۃ ضنکا ونحشره یوم القیامت اعما اسا دہاڑے قیامت اونوں انا کر کے کھڑا کرساں اللہ دا قرآن ہے مارکا میں اپنے کو گل نہیں وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى دہاڑے قیامت ایسی انہوں انا کر کے کھڑا کرتا ہے قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا او کیسی اللہ سائیاں میں نو آج کے ہو گیا ہے دنیا بیتا میری اکھان آج کوئی میں نو انا کیوں کیتا ہے میرا کیڑا قصور ہے اللہ پاپر میں دن قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنسَى فرمایا دنیا دے وچ تو سانو بھلا چھوڑیا ہے ساڈیاں ایتاں نہ نہیں سنیاں ساڈے کلام نہ یا سنیا ساڈے کلام نہ یا پڑھیا قَالَ
وَكَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنسَى کیا تینوں بھلا چھوڑے اللہ کرے موت کو پہلے پہلے اسی مرن کی تیاری کر لئیے انہیں لا دیتے ہوئے اللہ پاک نصار ملا لئیے یا اللہ یہ گناہ کی تین اللہ نہ معاف کرتا اللہ بچہ دی توفیق عطا فرما اے دل تیرا وام غیر دے سم عشق محمد کی پالیا کر درود شریف کے دبیل سے ان کی دی لوڈ کرا لیا کر مانگ بیٹری دے اے مک جاتا